کم ای پھڑ لیا توں سالیا، میری ٹرالی الٹی آ۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، آپ کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ میں بالکل ٹھیک ہوں، میں بالکل مکمل ٹھیک ہوں۔ آپ کیسی ہیں؟ کتنے پیارے ہیں آپ۔ آپ بھی کتنی پیاری ہیں۔ یہ جھوٹ ہے۔ Very good. آپ کون ہیں؟ آپ کو اس ہاسپٹل میں پہلے کبھی نہیں دیکھا، نہ کبھی آپ کو دکھایا۔ ڈاکٹر صاحب، میری بات تو سنیں ذرا بیٹھ کے تسلی سے۔ بیٹھ کے نہیں، لیٹ کے کرتے ہیں باتیں۔ اچھا، بیٹھ کے کرتے ہیں، بیٹھ کے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ بات ایسی ہے کہ مجھے پتا لگا آپ یہاں پہ نیو ڈاکٹر آئے ہیں۔ ہاں، نواں ڈاکٹر، بالکل ای۔ میں تاں اپنیاں چٹاں میریاں باہر پئیاں ہوئیاں۔ ہنے ہنے میری سیل کھلی آ، اوہ دیکھو۔ سیل کھل گئی ہے؟ نواں ڈاکٹر، نواں، ایکچولی بالکل کوالیفائیڈ ڈاکٹر۔ اوکے۔ تو بات ایسی ہے۔ کیسی ہے؟ آپ نے نا جتنے بھی آپ کے پاس مریض آئیں گے نا، آپ نے میری لیبارٹری میں بھیجنے ہیں، یہ ساتھ ہی ہے میری لیبارٹری۔ ساڈے کول کداں آؤن گے؟ راستے چ تاں تہاڈی لیبارٹری، ساڈے تک تاں پہنچنے نہیں۔ نہیں نہیں، ادھر ساتھ ہی ہے نا۔ اچھا، آپ کی لیبارٹری ساتھ ہے؟ اوہدی لیبارٹری اوہدے ساتھ ہی آ۔ اوہو، یہ ادھر ساتھ ہے۔ اچھا، بالکل ساتھ ہے۔ یہ بالکل ساتھ ہے۔ جتھے ساتھی سٹ کے نہیں آئی دا، ساتھ ہی آ۔ اوئے، نو، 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 نو۔ او یس، یس، یس۔ کوئی بات نہیں۔ ایمرجنسی، ایمرجنسی، ایمرجنسی جائیے۔ ایمرجنسی۔ جی جی، آپ بے فکر ہو جائیں، آپ ٹینشن نہ لیں، آپ کو پتہ نہیں یہ ہاسپٹل کتنا چلتا ہے۔ میری بات سنیں۔ جی۔ آپ نے سارے مریض میری لیبارٹری میں بھیجنے، میں چیک کروں گی۔ آپ ٹیسٹ کریں گی؟ میں یوں ٹیسٹ کروں گی۔ اچھا، ٹیسٹ۔ تسی یورین ٹیسٹ کر لیندے ہو؟ یورین، سونا جی۔ ہیں؟ ہاں ہاں، کر لوں گی، کوئی مسئلہ نہیں۔ ساڈے ڈاکٹر صاحب وڈے نیں، اوہ ٹیسٹ وی کر لیندے آ۔ سچی؟ ایسے وی بغیر۔ میں بعض اوقات میری طبیعت خراب ہوندی آ، میں ایہدے اتے چھڑکا کے چیک کر لینا۔ ڈاکٹر صاحب، کتنے پیارے ہیں آپ۔ Oh my God! Doctor صاحب۔ پتہ کی اے، ڈاکٹر کردا کجھ نہیں، پیسے کڈھدا بس۔ یار، ادھر تو آئیں نا، ڈاکٹر۔ اوہنے پیسے کداں کڈھ لینے؟ توڑو توڑ تاں بٹن لایا اوہنے، اوہ کتھے نکلے؟ ڈاکٹر کوں ہتھ پا ہی لینا۔ ڈاکٹر صاحب، یہ فیشن ہے، فیشن۔ یہ فیشن ہے، یہ فیشن مجھے نہیں پسند آیا۔ دیکھیں نا، کتنی گرمی پڑ رہی ہے، آدمی ایسے بھی نہیں کر سکتا، ایسے بھی نہیں کر سکتا۔ یہ کیا فیشن ہوا؟ یہ ایسے فیشن ہوتے ہیں؟ فیشن تو ہوتے ہیں، کم سے کم سر کا چیر نظر آنا چاہیے۔ بٹن کھول کے رکھی دا وا۔ کیوں؟ آہو، ایداں فیر کھول دوں؟ ملائی نہیں آؤندی۔ کھول دوں؟ تسنیم عباس نوں بلاؤ، مہربانی۔ اوہنوں اسی نہیں بلاؤندے، سانوں نہیں بلاؤندا۔ اچھا، آپ مجھے یہ بتائیں، جی، جی، محترمہ، جی، جی۔ تو آپ کی لیبارٹری ہے؟ ہاں، ساتھ ہی ہے۔ کیا نام کیا آپ کی لیبارٹری کا؟ Pink laboratory. Pink laboratory کو پنک ہی اج کل مشہور ہے، پنک دا تے نہیں پتہ۔ پنک لیبارٹری تے مقدراں نال ہی لبھدی ہے جی۔ ہاں نا، پنک آپ آئیں۔ اچھا، پنک چلدی نہیں تے پنک چلدی نہیں۔ پنک نوں تاں، پنک نوں تاں۔ پنک لیبارٹری ہے میری، سمجھ آئی؟ پنک لیبارٹری نوں تاں لوک ترسے پئے۔ ایتھے لیبارٹری ہوندی، براؤن لیبارٹری ہوندی ہے، ہلکی گندمی لیبارٹری ہوندی ہے۔ لیبارٹری ول دیکھ کے قیمے والی ٹکی یاد آ جاندی ہے۔ آپ وزٹ تو کر کے ایہہ تے اوہ قیمے والی ٹکی تے کیچپ پا کے ایڈا سوہنا چٹدے آ۔ میں کہندا کہ ایہہ جیہڑا توں ہسی، تینوں سمجھ آ گئی آ۔ اور ایہہ شوق نال آلو والی کھاندے۔ اچھا۔ آلو وی اوہ جیہڑے لگے ہون۔ آہ آلو۔ نہیں، تہاڈی لیبارٹری پنک آ؟ پنک۔ Pink laboratory. تہاڈی لیبارٹری چ ہجے نا کوئی مریض آیا نہیں آ۔ اتنے مریض آتے ہیں، میں آپ کو کیا بتاؤں؟ ساڈے نال فراڈ نہ ہو جاوے، ساڈے نال فراڈ نہ ہو جاوے۔ اسی تہاڈے کول ٹیسٹ بھیجیے تے اگوں کسے ہور رنگ دی نکل آوے لیبارٹری۔ نہیں۔ پنک ہونی چاہیدی ہے۔ پنک۔ کیونکہ پنک دے لوک پیسے بھردے آ۔ نہیں، ڈاکٹر صاحب۔ نہیں، واقعی پنک آ۔ ہاں نا، پنک ہے۔ ایہہ تے جدوں مریض جاندا نا، ایہہ فیر بھنی کریم لاؤندی بعد چوں۔ کلیجی ہے۔ بھائی، تسی ویکھی آ؟ تسی ہجے کیہدی ویکھ کے ایویں رولا پاؤندے؟ کلیجی ہے۔ اللہ خیر۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں پتر، جیہڑا پیسے بھردا فیر غور وی کردا۔ اوہدی انویسٹمنٹ ہوئی ہوندی ہے پتر، اوہ تاں غور نال دیکھدا۔ اوہ دل کرے پہلے چھل کے وی دیکھدا اوہ۔ میرے نال فراڈ نہ ہو جاوے، میرے نال فراڈ نہ ہو جاوے۔ ڈاکٹر صاحب۔ جی، جی۔ نہیں، تہاڈی لیبارٹری چ سارے بلڈ ٹیسٹ ہو جاندے آ؟ ہاں جی، ہو جاندے۔ میں وائٹ سیل چیک کراؤنے آ۔ تیرے بالکل۔ اور تسی ایداں کرو، اپنی لیبارٹری لیاؤ ایتھے۔ ادھر نہیں، آپ کیونکہ وائٹ سیلاں والے بندے بہت اکٹھے ہوئے آ۔ وائٹ سیل جیہڑے میرے کول آ نا، جی، جی۔ اوہ ڈبی چ پاؤنے اوکھے آ۔ کیسے؟ اوہ انج انج کر کے تہانوں کیچ کرنے پینے آ۔ ڈاکٹر صاحب! او مائی گاڈ، ایہہ مینوں لگدا وائٹ سیل لے جانے نیں۔ ڈاکٹر صاحب! یہ دیکھیے میری جو، او مائی گاڈ۔ ایہہ ڈاکٹر صاحب جی ناڑ کڈھ رہے؟ دیکھیے جی، اجے دیکھ میری ناڑ باہر آ گئی۔ ہاں نا۔ ایہہ ایداں نہیں ہونی، ایداں ہونی۔ ڈاکٹر صاحب دیکھو، آئیاں ہونی۔ آ بھائی، آ بھائی۔ اچھا، آپ کیسے نکالتی ہیں وین میں سے جو؟ یوں پکڑ کے، یوں پکڑ کے نا۔ ہاں، ہاں۔ او مائی گاڈ۔ پتا کی اے، تسیں میرا جدوں بلڈ کڈھنا وا نا، ایہناں ویناں چوں نہیں کڈھنا جیہڑیاں لبھنیاں پین۔ اوہ ایہناں چوں کڈھنا؟ گچی بنی، گچی۔ آہ۔ اوہ کتھوں کڈھنا جی؟ میرے تسیں اوس وین چوں کڈھنا جیہڑا لبھنی نہ پوے۔ ہاں، ڈائریکٹ آہ ویکھو، ایہہ ایتھے آ۔ ایہہ وین کہہ رہیا، ایہہ کلائی دی وین جیہڑی اے۔ ایہہ غلط کہہ رہیا اے۔ تے آپ بے فکر ہو جائیں، آپ ایسا کریں، اپنی لیبارٹری کا ایسا کریں کہ ہمیں وہ دے جائیں اشتہار، تو جتنے بھی پیشنٹ آئیں گے نا، وہ پہلے آپ کی طرف آئیں گے۔ آپ کو کیا؟ کیونکہ جب آپ تہاڈی لیبارٹری روڈ تے آ؟ ہاں نا، مین پہ ہی ہے۔ نہ، روڈ تے۔ ایہہ جیہڑی پنک؟ ہاں، ہاں، یہ پنک، پنک۔ اوہنوں تے پچھلی گلی تھانی وی دروازہ لگدا وا۔ ہاں، دو دروازے لگتے ہیں۔ ایہہ تسیں غلطی کیتی اے۔ بھاویں اگیوں دی آوے، بھاویں پچھیوں دی، ایہہ ڈیل کردے آ۔ ایویں تسیں روڈ تے لیبارٹری بنائی اے، گھٹا مٹی پیندا رہندا ہن۔ دیکھیے ڈاکٹر صاحب۔ صاف ستھری رکھی تسیں لیبارٹری جیہڑی اے، صفائی دے نال ہی لوک آؤندے آ۔ ایتھے صفائی بہت آ۔ ہاں جی۔ پنک کلر جیہڑا، اوہ گھٹے مٹی توں تاں بہت دور۔ نہیں، مل والے واسطے ہی سارا چلدا اے۔ ہاں، ایہہ وی گل ٹھیک آئی اے بھائی تہاڈی۔ تہاڈی اپنی پریشانی اے، مڑ ساڈی اپنی اے۔ تسیں اس طرح کرو کہ تسیں اپنی لیبارٹری دے وچ چلے جاؤ تے ایہہ منڈے نوں تسیں اپنا کارڈ دے جاؤ۔ جنے وی پیشنٹ آؤن گے، پیشنٹ آؤن بھاویں نہ آؤن، پیشنٹ آؤن بھاویں نہ آؤن، میں آ جانا۔ میرا سارا خون کڈھ کے نا نواں پاؤ۔ جیو ببر شیر۔ ببر شیر۔ ایہہ ساری تیری انویسٹمنٹ ہوئی۔ ایہہ کنجر اے۔ آ فیمیل جدوں وی آؤندی آ، تیرے ول نوں لوک کہندے، "فلک شیر ویری گڈ۔" ایہہ تیرا کم کنا چلیا پیا؟ ڈاکٹر صاحب، تینوں کسے نے دسیا بھئی ڈاکٹر ایداں ہی بندا بندہ؟ اچھا، بات ایہہ ہے کہ پترو، ڈاکٹر صاحب، وڈے جیہڑے ڈاکٹر صاحب تسیں کہہ رہے سی، اوہناں نے کدوں آؤنا وا؟ اوہ وڈے ڈاکٹر صاحب نیں، وڈے ہن گئے ہوئے نیں۔ اچھا۔ تے ہن اوہ وڈے ہو گئے نیں تے ہن لے کے واپس آ رہے نیں۔ ڈاکٹر صاحب آ جان تے سارے پیشنٹاں دی جنے وی فائل سارے دی بنا کے تے رکھ دے، ڈاکٹر صاحب نے چیک کراؤنی اے سارے۔ ٹھیک اے جی، میں فائلاں جنیاں وی لے آواں گا۔ ڈاکٹر صاحب ویسے ہے کتھے نیں؟ آ جاندے نیں ہنے کتے، آ جاندے نیں کتے، ایتھے کتے رش چ پھسے ہونے آ۔ میں کراں پتا؟ پتا کرتا پتر۔ ہنے لے کے۔ آ ڈاکٹر صاحب نا گڈی سائیڈ تے لا کے تے رکشے توں اترن ڈئے آ۔ بالکل آؤن والے آ۔ گڈی سائیڈ تے لا کے تے رکشے چوں اترن ڈئے؟ جی، جی۔ تے رکشے نوں لاک لا کے تے گڈی نوں اندر لے آؤن اوہناں نوں۔ نہیں، ویسے ایک بات بھی، ڈاکٹر صاحب آ رہے ہیں، وہ فائلیں وغیرہ سارا کچھ چیک کیا آپ نے؟ ڈاکٹر صاحب، اک گل تے دسو۔ جی، جی۔ تسیں شروع توں ایداں دے یا ہن آن کے لعنت پئی آ؟ ایہہ دیکھن والی اکھ چاہیدی پترا۔ اچھا۔ تینوں میں دسنا نہیں گا۔ تینوں میں دستا، ایداں چغلی ہو جانی اے۔ ڈاکٹر، تسیں بنے کداں؟ میں چپ کر کے بن گیا پتر، کسے نوں دسدا تاں اوہنے بنن دینا سی؟ ڈاکٹر جدوں وی بنو، چپ کر کے بن جاؤ، یکدم ہی اگلے دا علاج کر دیو۔ ہیں، جے تسیں اپنے گلاں صلاحیاں دے وچ، صلاحواں چ پے جاؤ گے، تہانوں کسے نے بنن دینا ڈاکٹر؟ نہیں، جدوں پہلی واری زندگی ٹیکا لایا ہونا، تہاڈے ہتھ تے کمبے ہونے۔ نہیں، نہیں، ہتھ کاہدے کمبنے سی بیٹے؟ میں اوس توں پہلے آپ بہت لوائے سی ٹیکے۔ ہیپاٹائٹس سی دا تاں میں کورس کروایا۔ اوہ پورے تینوں پتا وی 11 مہینے چلیا وا، ساری مینوں اوہدی مرض the research ہو گئی۔ مینوں پتا لگا کہ ہیپاٹائٹس سی دے جیہڑے ٹیکے آ، ہاں جی، ہاں جی۔ تہانوں سوئی گیس والے ٹویاں چ لائے آ۔ اوہ پتا سی، اوہناں نے کہیا سی۔ سارے گھر دی تیاری مکمل آ۔ ہاں جی۔ پتا کی گل آ، میں ایتھوں سارے تلے نان تے ٹوٹا چاول تے آلو والیاں ٹکیاں لے کے رکھ لئیاں، کیونکہ پنڈی اگلے نے ریٹ بہت لاؤنا، آپاں ایتھوں ہی لے کے جانیاں۔ تے نال میں کوئی مہمان نہیں لے کے جانا، گل ذہن چ رکھیں۔ پتا کی گل آ، توں میرا دوست وی ایں تے بھرا وی آ۔ ہاں جی۔ میں تیرے توں کوئی گل نہیں لکوئی آ۔ سب توں پہلے میرے رشتے دار مگروں لاہنے آ۔ اوہ تہاڈا جیہڑا بھنوئیا وا، اوہ ٹریا ہویا وا۔ ایہنے نال۔ اوہ کہندا ایہنے وی جانا اے، کہندا میں وی مری جانا اے۔ ایہنے۔ میرے توں بغیر نہیں تسیں جا سکدے۔ ہاں۔ ایہنوں چپ کر کے سدھار منڈی لے جا۔ اچھا۔ اوتھے لے جا کے تے کوئی دوانے دا سیزن لوا۔ ایہہ مینوں دس وی مری لے جان والا اے۔ ایہہ کنجر دی 150 جگہ تے تلاشی ہونی، اپنے نال سانوں وی پھڑواؤگا۔ ساریاں نوں پتا ہی اے، چپا کلیار دشمنی دار آدمی اے۔ ایہدے کول کچھ نام ہی نہ نکلیا۔ ہاں۔ ایہدی میل ہی چرس ورگی ہونی اے۔ نہیں، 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 ایہنے جانا اے، کہندا میں جانا اے۔ سمجھا ایہنوں، سمجھا ایہنوں، مگروں لاہ۔ ایہنوں کیویں مگروں لاہواں؟ ایہنوں رستے چ چھڈ چھڈ دیاں گے نا۔ نہیں، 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 اوہ چھٹنا رستہ جی، مینوں ایہدا پتہ سارا۔ بند کر۔ او ڈھڈ دیا کچیا۔ ایہدا مگر بھجیا آؤنا، ساڈے مگر بھجیا آؤنا، مینوں ایہدا سارا پتہ۔ نہیں، بھیناں نوں دسی دا۔ ایہہ نہیں راہ چ چھٹدا، نہیں دسی دا۔ ایہہ ساڈا گجھیا ہویا وا، ایہنے ساڈے مگر ہی آؤنا۔ اوہو، میری گل سن، کسے رستے دے وچ ایہنوں چھڈ دیاں گے، اوتھے ٹول پلازے تے لاہ دیاں گے نا ایہنوں۔ ٹول پلازہ آخری کداں لنگھوں گا، مینوں دس دے، توں ایہنوں دس دے کداں لنگھوں گا۔ ایداں۔ میں جانا ہی جانا۔ تیرے نال تیل مہندی والے دن دہی وی کالی مرچ والا پایا سی سر تے۔ اصل چ متھا میرا چسکولا نا، اوہدی وجہ ایہہ بنی۔ میں جانا، میں جانا۔ میں دیکھاں گا کون جائے گا۔ او میں تہانوں پتہ کہ اپنی بیگم نال کنا پیار کردا، اوہنے میرا وعدہ کیتا کہ آپاں جیہڑا پہلا ہنی مون مناؤن واسطے مری ضرور جانا وا۔ تے مری ہن میں تینوں لے گیا، میرا ہنی مون مناؤن کدوں دل کرنا؟ ہیں؟ تیرا مطلب نہیں دل کردا؟ نہیں، میں نہیں لے کے جانا تینوں۔ چل فیر بڈھی اپنی میرے کول چھڈ جا، آہ لے جا۔ اک تاں لین دین کر، اوئے آہ تاں لین دین کر لا، او سچا سودا۔ ایہنوں سمجھا، ایہنوں سمجھا، ایہنوں میرے مگروں لاہ دے، ایہنوں میرے۔ توں ٹینشن نہ لے ویرا، اسیں مری ایہنوں باندراں دے کول چھڈ آواں گے۔ ایہہ باندراں دے وچ تاں رل جانا وا باندراں دے۔ اوئے ایہہ وی گل۔ باندر تاں ایہنوں دیکھ کے اوہ ٹاہنیاں تے کلابازیاں لاؤندے نیں، اوہناں نوں تاں چاء چڑھ جاندے، پھپھا جی آ گئے، پھپھا جی آ گئے۔ میں جانا۔ میں کہندا میں نہیں جانا، تسیں اوہ دل دا بھیڑا وا، اوہنے جانا ہی آ۔ تینوں پتہ نکا جیہا ہوندا سی۔ اچھا۔ ایہدی ماں ایہدے سر توں جوواں چھینی دوڑے نال کڈھدی سی۔ کھوتی دے بچیا، جمدا میں دیگی لوہ دا سی۔ ویرا، جو مرضی ہے، جس طرح مرضی ہے، ایہنوں لے کے جانا ہی پینا ہے۔ ایہہ ویسے میں جانا، جانا۔ ایہہ ویسے جدوں عورت کول جاندا ہوئے گا، ہاں، رومانٹک موڈ چ کی کردا ہونا؟ اوہ مخصوص لمحات دے کھیکن اپنے بھرا نال شیئر کردی آ۔ نہیں، نہیں۔ ایہہ تاں اپنی بھین دا مینوں ہی پتہ، ماں پیو کداں ایہدے نال رشتہ کر کے، یقین کداں بھین دے تی، ایہنوں تے کوئی رس چنگن نہیں دیندا۔ ایہنوں کوئی انگل دیوے، اعتراض کردا۔ کیوں؟ مہنگائی کہندا کنی ہو گئی، تسیں کلی انگل دین ڈئے۔ کم سے کم اینے گیڑے لا کے آؤنے، چپا تے دیو۔ چپے دا پتہ تینوں اوئے؟ چپا، اجتماعی فنگر ورک۔ پڑھیا لکھیا۔ کداں بھین دے تی ایہنوں، کیوں دے تی؟ اوہ تاں ساڈی بھین دیاں الٹیاں نہیں سی رکدیاں۔ اسیں تاں اپنے ولوں کالا نون لے کے دتا اوہنوں۔ تے جدوں میں الٹی کیتی، جدوں میں الٹی کیتی، فیر الٹی رکی نہیں۔ ایہہ خاص، اسیں تاں تہاڈے نال، مینوں نہیں سمجھ آؤندی کہ ابا جی نے کی ایہدے چ دیکھ کے تینوں رشتہ دے دتا۔ آئیڈیل سویٹ اگے، مٹھیائی والی دکان اگے کھلو کے کہندا، "جی آہ مٹھیائی میں بناؤندا واں"، تے اوہناں دی وکن ہی نہیں ڈئی۔ پتھر دی ہو گئی۔ جو مرضی بھونکی جاؤ، میں جانا۔ میں نہیں لے کے جانا ایہنوں، جو مرضی ہو جاوے، میں نہیں لے کے جانا۔ سارا سامان تیار کر دتا، بیگ گڈی والے نوں کہہ دتا۔ کہہ دتا جی گڈی۔ بس ٹھیک ہے، تسیں جا کے بھین میری ایہنوں کوئی گیڑا دین دا طریقہ سوچ۔ اوکے، نو پرابلم جان۔ کنی کو دیر؟ اوہ ساڈا بچہ وی کوئی نہیں، توں اپنے بھرا نوں وی نہیں کہہ سکدی۔ جان، ایسی مت کرو پلیز۔ اوئے تے میری قوالی لایا کرو، میری تاں ایہہ منہ ہیگا وا، میں یو پی نوں۔ ایہدی ماں نوں ایہدا پیو نہیں ملن ڈیا جدوں دا ہویا۔ اینا کچھ موا لیا، گھر نہیں جانا۔ کڈھدیاں ویکھیا، اوتھے تیری بھین نکلدی اے۔ تیرا قصور نئیں، تینوں پچھلا تنگ کردا۔ پاؤن توں ساڈے تے ڈیا ای۔ شیر، شیر۔ لئیے کھڑا آ، کھڑا میں۔ اللہ دی قسم، سارے کم سکھ گئے۔ کم ساڈا رہ ای نئیں گیا۔ مکمل کنجر ہوئے۔ کنجر کیہڑا 16 پڑھ کے بھرتی ہوندا؟ اوتھے کتے بہہ کے بھونکی جاؤ کنجر۔ ایتھے ہونا تے رکشہ چلاؤنا پینا۔ بہنوئی آ۔ تیری بھین نوں اوہنے ٹنگ دینا، توں گل نہ کردا۔ لوکی سر واہندے، سر تے گلی ٹاکی ماردا۔ اصل دے وچ نا، ایہہ ثریا دا منڈا آ۔ آہ کیہڑی گل ہوئی تسی ڈرامے والی؟ تینوں پتا تے توں آیا کی کرن آ؟ اینیاں تینوں گلاں یاد آ، دو بھیناں پا ڈرامہ لوا لا کتے۔ ڈیلی توں ڈرامے تے آؤندا، پتا نئیں تیری منجی چوری ہوئی آ یا تیرے ابے نے اج 500 روپے توں گھر لیٹ آئی، تیری ماں نال کھلی میٹنگ آ اج۔ نہ تیرے خاندان چ فوتگی ہوندی آ، پتا نئیں اوہ لے لیندے آ، مردے ای نئیں۔ نہ تینوں کوئی ویاہ تے بلاؤندا آ، پتا نئیں کارڈ تے لکھدے بئی آہ کنجر کڈھ کے سارے ای آ جاؤ۔ اوہنے تینوں جان کے گرم کیتا بئی تیرے انجن دا کم نئیں۔ لے، بیماری اک نوں ہووے تاں آرام آ جاوے۔ تینوں دسیا، ایہناں دے فوٹو لگن والے رہ گئے آ۔ کمبل ہوئے پئے۔ آ میری نانی کومے چوں اٹھی ہوئی۔ اسیں تاں صرف ایویں ای، دیکھ لیو بھائی، پھٹ ای نہ جاوے۔ دند چوس کے کھولن ڈیا جیویں بمب جیہنوں کڈھی دا فیتا اے۔ کوئی گل نئیں۔ ایہہ پھٹ وی جاوے، ایہدی کیہڑا چھت نال لگ جانی۔ اجازت آ ہن؟ طلاق لکھ ہو رہی اے تیری۔ سانوں مانا انج ای لگدا جیویں لئیے دی پنچایت بٹھائی۔ اور رکشے تے بھین لے کے آیا۔ بھائی، آہ کڑی جیہدے نال بلاتکار ہویا۔ ایہدی ماں دا ناں ثریا آ۔ ایتکی ایہدی ڈیمو نئیں چلی۔ کیا ہووے؟ آ تیری اللہ زندگی کرے۔ ڈیڑھ فٹ۔ ثریا ایڈی جفاکش عورت۔ توں بھین کیوں دتی اے پہلاں؟ میں غصہ کیتا اس گل دا؟ تسی میری ماں دا ناں لئی جاندے۔ تیری ماں صادق آباد رہندی آ۔ آہ ڈڈیاں والے 9 نمبر گلی چبارے والا مکان دور آ۔ کڑی فیر سد لئی۔ سر، آنڈل بکرا کدوں میں کڈھاں، تہاڈا نم چ منہ دے کے تہاڈے منہ چ روٹ دین ڈیا۔ یہ ہوتی ہے خوبصورتی۔ ہن کنجرو، اوہ ہن تہاڈے پلے کی رہ گیا؟ کوئی نہ حکم۔ پیار دل میں جگا۔ میری توبہ، میری توبہ، میری توبہ۔ او بچے، او کھوتی دیو۔ یار، ہم رومانس کر رہے ہیں۔ سر، تہانوں ایتھے ٹائم لگ جانا وا، تسی جلدی سہاگ رات چھڈ کے آئے، اوہدیاں لتاں چ کپڑا رکھیا اوہنے تے اوتھے جگہ ملی جانی اے۔ یار، کیا اچھی اسمائل ہے، تھوڑا ہنسنا ذرا۔ لبوں کا تبسم دیکھنا چاہتی ہو؟ پیار دل میں جگا۔ ہاں، تیری بھین والا گاواں؟ چلا دتا چلا آیا۔ دیکھ، آئی مہک نور۔ ویکھ لو، ویکھ لو، ڈھڈ دی خاطر کی کچھ کرنا پین ڈیا وا۔ اوہنوں ایہدے نال نچنا پین ڈیا وا۔ جیہدی سگی بڈھی اوہدے منہ تے شاپر چڑھا کے چمی لیندی اے۔ سارے شہر نوں پتا ساڈی کیئرفل فیملی آ۔ کیئر کردے تے بچے آ۔ ریئلی؟ ایہناں کنجراں نوں کی پتا؟ ہاں، بالکل۔ ایہناں نوں کیئر کی، ساری دیہاڑی آ ایہناں دا جیہڑا گلی دے وچ گٹر آ، اوتھے بہہ کے ناشتہ کردے آ، اوتھے بہہ کے چاہ پیندے آ، اوتھے بہہ کے سگرٹاں پیندے آ۔ اچھا۔ بحریہ ٹاؤن دا تہانوں پتا ای آ اسیں کس طرح رہی دا۔ تسیں بحریہ ٹاؤن دے وچ کیہڑا 24 گھنٹے رہندے او؟ 2 گھنٹے دا کم آ۔ ڈسٹ بن ویہلا کرن نوں کنا کو ٹائم لگدا؟ لو جی میڈم، فلم دا سین اے، تہاڈے کول اسیں سین کروانا اک۔ جی، جی۔ تسیں فلم دے وچ ہیروئن جے۔ یار، آپاں فلم دی شوٹنگ کرن لگے آں؟ فلم دی شوٹنگ کرن لگے۔ تسیں بھایا نا اندر جاؤ، اوتھے مکھیاں بہندیاں ہونیاں۔ اوتھے کوئی کپڑا پایا ای دا ہوندا، تہانوں پتا وی دکانداری کھلی چھڈ کے آ گئے۔ او میری بیوی آ، کتے میں آؤن لگا ڈبہ چاہنی دا پایا، مکھیاں بہہ گئیاں اوتھے۔ احتیاطی تدابیر اے سر۔ اوتھے تشریف رکھو جی۔ تے فلم دا سین ایہہ آ کہ جی، جی۔ فلم دا اسیں اوہ سین پہلے کرنا وا جیہدی وجہ توں لوک ٹک جاندے آ۔ ٹھیک اے۔ ایہہ نظر ٹکا لیندے۔ مینز ایہہ آ کہ تہاڈی عزت لٹی گئی آ، پنج بندیاں نے تہاڈی عزت لٹی اے۔ پنج بندیاں نے؟ ہاں جی۔ بندے تھوڑے۔